ہاں جی، تے اج جو ہے نا، اج بڑے دناں بعد، تقریباً کوئی ہفتے ڈیڑھ بعد اج دھپ نکلی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نے ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں تہاڈے نال نے۔ ہاں جی، تے اج جو ہے نا، اج نویں سال دا پہلا جمعہ ہے اور میری طرفوں تمام اہل اسلام بہناں بھائیاں نوں جمعۃ المبارک۔ تے بچے جو ہے نا، اوہ کلام بخشدے پئے نے، اللہ رکھا اور محمد عظیم۔ کول چاچو نصیر ہوری وی کھڑوتے نے۔ اور اس توں علاوہ ایہہ بچے پانی لے کے آئے نے کہ چاچو اج اسی نا قبراں اتے پانی پانے آں۔ اس طریقے نال ویکھو، ایہہ بچے جو ہے نا، اوہ پانی پا رہے نے، کیونکہ ایہہ ثواب دا کم ہے۔ تے میں تے انہاں نوں آکھنا اگے پچھے وی کہ تسی انج نا، مطلب جمعے رات نوں نہیں تے جمعے نوں، جے جمعے نوں نہیں تے جمعے رات نوں پانی لازمی پا دتا کرو۔ تے ہن بچے جو ہے نا، اوہ ایہہ ساریاں قبراں تے پانی پاسن۔ تے فی الحال جو ہے نا، ایہہ بابے گول والا نلکا جیہڑا اتھے لگا ہویا، اتھے لنگر خانے نوں سامنا، ایہہ نلکا وی اتھوں پٹی گیا۔ اچھا چاچو جی، تے اوہ نلکا کیوں پٹے نے اتھوں؟ نلکے دے پیسے کوئی نہیں بنے جی، ہیٹھوں دے پیپ ٹوٹ گئے سارے، ہیٹھ بھری گئے۔ اچھا، نلکے دے پیپ ٹوٹ گئے تے پیسے کوئی نہیں بنے؟ پیسے کوئی نہیں تے پیا جی، اوویں پٹیا پیا۔ اوویں دا اوویں پٹیا پیا۔ اوویں پٹیا پیا جی۔ تے شہر والیاں کی آکھیا، کمیٹی والیاں، جیہڑے کہ بابے گول دی کمیٹی والے نے؟ بابے گول دی کمیٹی والے اوہ تے جھنڈی کر کے جی پچھلے بوٹے لا کے۔ مطلب انہاں آکھیا بھئی ہن اسی نہیں خرچہ چاندے۔ ساڈے کول کوئی کم۔ ماشاءاللہ بڑا سوہنا موسم بنیا کھڑوتا ہے، ہوا تے ہے ٹھنڈی چلی کھڑوتی، پر خیر صلا ہے۔ تے ایہہ بچے جو ہن نا، اوہ اگلا پانی سٹ کے کھڑوتے نے، ہن پانی مک گئے نے، ہور بھر لیو پانی۔ تے بچے ہن ہور پانی بھرن چلے نے، تے نال اقرا فاطمہ وی پھردی ہے۔ ایہہ ویکھو پچھے اوہنے چھوٹا جیہا بیگ پایا۔ اقرا بیٹا، ایہہ پھردی اقرا، ماشاءاللہ۔ تے جھوٹیاں جو ہن نا، اوہ پٹھے وغیرہ کھادی کھڑوتیاں نے۔ ہاں جی، تے بیگم صاحب تے مومنہ جو ہے نا، اوہ اگ بال کے بیٹھے نے، کیونکہ سردی جو ہے بہت زیادہ ہے، اس کر کے۔ آجا فاطمہ، اگ سیک لا۔ تے مومنہ جو ہے نا، اوہ وی نہیں آرام کر رہی۔ ٹھنڈ بہت آئی، ہوا ٹھنڈی چلی ہوئی تے اس وجہ توں اگ بالی۔ میں آکھیا بچیاں دے ہتھ ٹھنڈے ہوئے ہون تے سیک لیسن۔ ہاں جی۔ کیونکہ بسترے وچ تاں پھر بہندے نہیں نے۔ ہاں، بے آرامے جیہے بچے نے، آرام سکون تے انہاں نوں کوئی نہیں ہے۔ ویکھو، ایہہ مومنہ جو ہے نا، اوہ ہالے نہیں ٹکدی پئی۔ اس طریقے آہندی بھئی میں آزاد ہوواں تے بس بھجی رہواں۔ ایہہ گئی، ہو گئی۔ تے اقرا فاطمہ جو ہے، اوہ میرا سیانا بیٹا ہے، سمجھدار ہے، اوہ ویکھو ایہہ اگ سیکدا پیا ہے۔ ہاں جی، تے بابا گول شاہ لنگر تقسیم ہوندا پیا، بچے لے آئے نے کھیر ونڈن واسطے، تے میں آکھیا چلو اسی وی جانے آں، لے آنے آں۔ چھوٹے چھوٹے بچے آئے نے، پتہ نہیں کتھوں آئے نے ونڈن واسطے۔ میں آکھیا چلو اسی، میں وی، مومنہ وی، اقرا فاطمہ وی میرے نالے آئے نے۔ چلو آ جاؤ۔ بابا گول شاہ چ کھیر ونڈی گئی تے اسی لے کے نا گھر نوں جاندے پئے آں۔ کسے میرے بہن بھائی کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ ماشاءاللہ بہت پیاری کھیر بنی ہوئی ہے، دودھ تے چینی والی کھیر بنی ہوئی ہے۔ ہاں جی، تے باجی ہوری جو ہے نا، اوہ وچوں صفائی کر رہے نے بوٹیاں دے۔ ہاں جی، ایتھے پٹھے پُٹھے سٹیندے نے نال، تے اوہ کترا وچ پایا جاندا ہے۔ تے میں آکھیا چلو وچوں کڈھ کے نال صفائی کر لینے، نالے پانی شانی لاؤ اسی۔ میں آکھیا نال دی نال صفائی وی کر لینے آں۔ ہاں جی، تے اس توں علاوہ جو ہے نا، ماشاءاللہ دوسری ساری فیملی we اکٹھے ہوئے بیٹھے نے۔ تے باجی ہوری جو ہے نا، ہن اوہ تھلیوں صفائی کر کے تے پانی وغیرہ لاؤنے انہاں بوٹیاں نوں۔ ماشاءاللہ، اج نویں سال دے پہلے مہینے دا پہلا جمعہ ہے۔ اللہ میاں کل دنیا واسطے خیر تے فضل دا چڑھے سال نواں۔ اللہ ہر نوں تندرستی دے، انشاءاللہ ہر کوئی نواں نرویا رہوے۔ جیہڑے شودے بے روزگار نے، پردیساں چ دھکے کھاندے ودے نے، اللہ دی ذات ہر نوں روزی دیوے، اللہ تندرستی دیوے۔ جیہڑے کوئی بیمار ہن، اللہ دی ذات انہاں نوں شفا دیوے۔ آمین۔ تے جیہڑے بے اولاد نے، اللہ پاک انہاں نوں نیک اور صالح اولاد عطا کرے۔ آمین۔ جیہڑے بے روزگار نے، اللہ دی ذات انہاں تے روزی عطا کرے۔ اللہ دی ذات تندرستی دیوے۔ نویں سال دا پہلا جمعہ ہے، بڑا خوشحالی نال نہاتے دھوتے آئے، نماز ادا کیتی ہے۔ بڑا خوش آں۔ اللہ دی ذات ہر نوں تندرستی دیوے، کسے دا جتیاں دا صدقہ مولا مینوں وی شفا دیوے۔ بڑی طبیعت خراب رہندی ہر ٹائم، بڑی اپنے آپ تنگ آں۔ چھوٹا جیہا بچہ اے، رب دی ذات پوترا دتا اے، اوہدیاں آندلیاں تے سوج دسی اینے۔ چھوٹے موٹے ڈاکٹر بڑے بھوائی بیٹھی آں، پر اللہ دی ذات اوہنوں شفا نہیں دیندا پیا۔ گھر اتنی گنجائش کوئی نہیں، سجی کر لیندے نیں بچے، محنت مزدوری مسیں شام دا چلھا گرم ہوندا اے۔ تے اللہ اگوں ارزوئی اے جو باری تعالیٰ سانوں وی دے اپنے خزانے چوں، جیہڑا دے کے پچھوں نہ تارے۔ آمین۔ بچے پر بہت طبیعت میری ڈاؤن اپنی وی اے تے بچے نوں وی ویکھ ویکھ کے نا بڑی پریشانی اے جو اللہ دی ذات دتا اے۔ نت نہ پتر تے نہ نت بارشاں۔ ایہہ بہت خوشحال انسان ہوندا اے جنہوں رب تعالیٰ اولاد دیندا اے۔ اللہ دی ذات اوہناں نوں دیوے جنہاں تکے ای نہیں، تے جنہاں نوں دتے سو اوہناں نوں تندرستی دے۔ جی، تے باجی ہوری جو ہے نا، اوہ پچھلے گملیاں نوں پانی وغیرہ لا رہے نیں۔ ہاں جی، کافی دن ہو گئے نا، پانی کوئی نہیں لایا، تے میں کہیا چلو اج صاف صفائی کر کے نا ایہناں نوں پانی لا دینے آں تے اوہ تھلے والے بوٹیاں نوں پانی لا دینے آں۔ ٹھیک۔ آہ بچہ اے، چھوٹا جیہا بچہ اے، نہ دسن چوں اے، نہ پچھن چوں۔ جس ویلے درد ہوندی اے، بہت چیکدا اے، بڑی آن دہائی پاندا اے۔ اس ویلے روٹی وی بھل جاندی اے، ماں نوں وی بھل جاندی اے۔ میں اوہدی دادی آں، مینوں وی بڑی پریشانی بن جاندی جی، نکا جیہا معصوم اے۔ اللہ دتا، انشاءاللہ رب دی ذات ساڈے تے نبھاؤ رکھے۔ ہاں جی، کیونکہ مقبول دی جو ہے نا پچھلے کافی دناں توں طبیعت خراب ہے۔ ایہہ ویکھو جی، ماشاءاللہ مقبول ہے میرا بیٹا۔ تے آہ آندلیاں ایہدیاں تے سوج ہے۔ ہاں جی، ایندا پیٹ جو ہے نا، اوہ ہر ٹائم پھلیا پھلایا رہندا ہے۔ آ پاپا سدا پیا، پاپا۔ گنجائش نہیں جو وڈیاں ڈاکٹراں تے لے جائیے، اتنی گنجائش نہیں بندی پئی۔ جو چوکھے پیسے ہوون تے اللہ دی ذات ساڈے بچے نوں شفا دیوے۔ ہاں جی، تے پہلے جمعے دے صدقے تسی میرے بھیناں بھائیاں دعا کرنی ہے کہ میری امی نوں وی اللہ پاک شفا دیوے اور میرے بیٹے نوں وی۔ اور اس توں علاوہ ساڈیاں جو ہے نا ڈھیر ساریاں دعائیں نیں تہاڈے نال، ساڈے بھیناں بھائیاں نال۔ تے اج دا جو ولاگ ہے آپاں ایتھے ختم کرنے آں۔ اگر ساڈی ویڈیو تہانوں اچھی لگے تے اینوں لائک کمنٹ لازمی کر دیویا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔